السلام علیکم، کی حال ہے تہاڈے سب دا؟ ویڈیو شروع کرن توں پہلاں تہاڈے ساریاں اگے گزارش ہے، ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرو اور ساتھ بیل آئیکن نوں ضرور پریس کرو۔ گاؤں دے باہر مربیاں دی طرف سیر و تفریح، مالٹے شالٹے کھان آئے آں۔ عمر صاحب تے سجیل صاحب آئے نیں نال، موٹر سائیکل کھڑی کرتی ہے، ہن چلدے آں مالٹے دی طرف۔ آہ ساڈی پراڈو کھڑی ہے۔ ہل ٹرو، اگے لگو۔ چل۔ اذان ہو رہی ہے، عصر دی نماز the time ہون والا۔ اچھا جی، اینوں چلدے آں فیر، اینوں آ ونجو۔ مالٹے لبھ جان گے کھان جوگے۔ پانی تازہ تازہ ہی لگا مٹراں نوں۔ مٹر دیکھے جے کدی؟ آہ چیک کرو، ایہہ مٹر لگے ہوئے نیں۔ شہریاں بابوآں نوں پتہ لگے کہ مٹر کیویں لگے ہوندے آ۔ ایہہ فیر توڑی دے آ، ایتھوں منڈی چ پہنچائی دے آ، فیر جا کے گھرو گھر پہنچدے آ شہراں دے۔ جی، بوٹے دے قریب اسیں پہنچ گئے۔ نال ایتھے اک بہت وڈا ٹبہ وا، جے اسیں اوہنوں گئے تاں اوہنوں تہانوں وکھاواں گے، جے نہ گئے تاں فیر نہ سہی۔ نہیں، نہیں، جانا، پکا جانا لازمی۔ نہیں، مشکل ہی آ۔ جانا، جانا تے ہے۔ ایہہ آ لگے جے مالٹے کنوں۔ ہاں۔ نکے نکے۔ دیکھو جی، مالٹے لگے آ تے کھان پین آئے آں۔ اللہ۔ ڈھڈ بھرن۔ بڑے۔ او جے ٹبہ۔ بڑا۔ میں تے کدی ویکھیا ہی کوئی نہیں۔ مالٹے کنوں ہن اسیں توڑدے آں، کوئی کھانے آں۔ چورنا سپیشل لے کے آئے آں۔ آہ چیک کرو، چورنا، چاول پکن تے چورنا، مالٹے کھانے تے چورنا، ہر بنوں ساڈے چورنا ہی چلدیاں۔ عمر صاحب، کوئی توڑ لا یار دو چار۔ وڈے ہی بڑے لگے آ، میں توڑ بہتے وڈے لگے آ۔ چلو چھوٹے کر لیندے آں۔ اصل چ مالٹے ہیگے نکے نکے لگے آ تے منڈا کہندا بہتے وڈے لگے آ۔ سردیاں دا پہلا مالٹا۔ عمر صاحب کی فرما رہے؟ ایہہ میرا سردیاں دا پہلا مالٹا۔ سردیاں دا کہندا پہلا مالٹا کھان لگا۔ ذرا سراسر جھوٹ نظر آ رہیا مینوں، پتہ نہیں۔ سچ نا، پچھ لا اوہدے کول، سجیل کول۔ آ اک لاہ لا چورن، ایہنوں کھول۔ جھوٹ میں بولدا کوئی نہیں۔ أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه۔ اج تازہ تازہ بولیا صبح۔ اچھا۔ تے گل نہیں دسنی۔ ہاں، اوہ تے فیر پروٹوکول آ۔ یار، کوئی مالٹے ہی نہیں وڈے وڈے، نکے نکے مالٹے آ۔ مالٹا کوئی اک دو توڑ لئیے، کھائیے، فیر گھر نوں نکلدے آں۔ آؤ جی، دو کو توڑ لئے آ۔ عمر صاحب نے چورن کھول لئی ہونی اے۔ ایتھے جا کے چورن پا کے تے کھائیے۔ یار، ایتھے کو تھلے رکھ لا کتے، جگہ وی بہن نوں ہے نہیں گی۔ اوہ تے وٹ جیہی تے اراں کریں چورن، یا ایہہ کھول لا، میں کوئی اک ہور آ، میں اوہ کھول لاں۔ منجا لے کے آؤنا پڑوسیاں گھروں۔ آئے ہائے، ایتھے کو بہہ جانے آں اسیں۔ آ لو بھئی۔ عمر صاحب، ایدھر نوں آ جا ذرا کو۔ آئے استاد جی، آئے۔ مالٹا ہیگا کوئی دو کو؟ مالٹے دو کو لیاندے آ، کوئی دو چار توڑی لیا ہور۔ چورن کھولدے آں۔ قمر کہن لگا دو چار توڑی لیا چوری۔ چوری نہیں بھائی، حق حلال دے کھانے آ، چوری دا مال نہیں کھانا۔ نہیں، ویسے کہن لگا سی، منہ چوں نکلن لگا سی۔ اوئے ہوئے ہوئے، ڈیویں زمیندارا، ڈیرے رقبے زمیناں دا اپنا ہی مزہ جے یارو۔ با لوکو، تہانوں صرف اسیں زمیناں ہی وکھانیاں، ہور کچھ نہیں وکھانی۔ ساڈے ولاگ ہوندے ہی ایداں دے آ، ڈیراں فصلاں تے بس۔ بینٹیاں دا وی تہانوں اک دن ولاگ وکھاواں گے۔ بینٹیاں دا اک دن ولاگ بناؤنا وا۔ بینٹیاں۔ جدن ساڈا موڈ بن گیا۔ روزے آن والے آ انشاءاللہ۔ اوہ، قمر دے پیر اتے نا میں پیر رکھ دتا سی، ایہدیاں انگلیاں کیویں دیاں ہوئیاں پئیاں۔ ایہہ درد ہوندی پئی اے۔ او ایدھر مالٹے ٹٹ جان گے۔ آ گیا، آ گیا۔ ہور قمر جی؟ میں تینوں کی سناواں، مینوں تیرے تے بہت غصہ ہون ڈیا ای۔ اچھا۔ ہاں جی، میرا پیر دکھاتا ای توں۔ صاحب، مالٹے کھا رہے آں وی چورنا، بڑی چس آ رہی اے۔ میرا سردیاں the one and last مالٹا۔ ون نہیں، تھری اینڈ لاسٹ مالٹا۔ اوئے نہیں یار۔ دسمبر پہلا اور آخری۔ دسمبر تے لنگھ گیا، سوری، 2025 جنوری جا رہیا تے جنوری وی گزر گیا سمجھو۔ میں تے کل ٹیسٹ چ 2024 لکھیا آ۔ کوئی گل نہیں، فیل آں آپاں فیر پکے۔ او نہیں نہیں، پاس ٹیسٹ ہویا وا، ویسے لگا 2025 لکھیا وا۔ 24۔ چھلو یار، کنو چھلدے او؟ سانوں کیوں غریباں نوں سجیل چھلدے یار؟ ہیں؟ آ دکھا ہاں ماڑا گورا۔ آئی فون ہتھ چ پھڑیا غریب۔ ہائے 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 ہائے۔ غریب توں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھجا ای غریباں the phone. دوسرے موبائل تے کال آ رہی اے، میں سن لواں۔ السلام علیکم۔ عنقریب ہن ساڈا میرے کول لیا سی۔ بسم اللہ۔ استغفر اللہ، میں تیرے تے بہت چڑھے نہیں سری۔ یار، توں میرے کول لیا سی۔ بسم اللہ۔ کیہڑا لیا سی نواں چھلڑا؟ تے او وے بوٹا لگے۔ آ بوٹے تے ایڈے ایڈے مالٹے۔ سارا میری گولی ڈگ گئی اے تھلے۔ آ ضائع کرتا۔ او نہیں ہیگی۔ ایہہ کیہڑی شے؟ اک پورا مالٹا اگے وی او ضائع کیتا، او ویکھیو ایہہ۔ او اج دا نہیں گا، او پتہ نہیں کدن دا وا۔ زوم ہو گیا، زوم ہو گیا۔ ساڈا مشورہ ایہی آ کہ تسیں وی چورن دے نال نا مالٹے کھایا کرو، بڑا مزیدار لگدا جی۔ آ لے توں کھا لا، تیری پوری پے جانی ایہدے نال۔ اچھا، توں میرے کول لیا سی؟ نہیں، تیری پوری پے جوگی ایہدے نال۔ ہیں؟ اچھا، توں جدوں کہندا پیا کنوآں کھانے، تیرا نا یار کھا لا، ویسے لگا شغل میلہ۔ پوری پے گئی تیری؟ ڈھڈ بھر گیا؟ گولی تاں کڈھیے، ایہہ چ ہیگا کی آ؟ آ عمر صاحب پتہ نہیں کیہڑیاں ڈاکٹر کول، کیہڑے ڈاکٹر کول ہویا، گولیاں پھولی جاندے۔ عمر مرضی کھا لئی۔ گولی ڈھاتی اوہنے۔ اک ہور آ، اک ہور۔ ایدھر کریو، ماڑا جیہا دکھایو، ایدھر کیمرہ مارو۔ کیمرہ ماریے؟ آ استاد جی۔ ایہہ آ کھلی گولی۔ ہیں؟ گولی گئی۔ گولیاں ڈاہن ڈئے آ۔ اک ہور آ۔ گھروں لے آندیاں ضائع گولیاں جیہڑیاں تے او ڈھا رہے آ۔ اے اک ہور۔ ایدھر اک۔ مالٹے کھا لئے آ، ایدھر نوں چلدے آں ذرا پھرن ترن۔ کداں دا ماحول بنیا۔ کوئی اک نوں مرے اگ لاتی جے، سڑیا پیا او توں ای۔ کنک تیار ہون چ رہ گیا مہینہ 2 مہینے۔ پتہ نہیں کدے مربے آئی۔ آ جے کنک ایہہ تیار ہونی آ۔ پانی دو چار ہور لگنے آ ایہنوں، کھاد وغیرہ پینی آ تے VIP ہو جانا۔ منڈا تھوڑا کو بھجن لگا سی، چھون لگا سی، ساہ چڑھیا تھوڑا۔ کھلو جا یار سجیل، دینا اک منٹ، حوصلہ رکھ۔ ٹبہ۔ اوئے، عمر صاحب، آہ کداں دا وا اوئے؟ ایہہ تاں اگے ٹاہلی ہو گئی پئی اے بور دے۔ چیک کرو ذرا، بور چل کے ایتھے آ کے پانی ڈگدا جے۔ آئے ہائے، گیلناں مرے ایتھے رکھیاں وا۔ او ٹبے تے چنے بیجے جے۔ کیا بات اے چنیاں دی۔ ایہہ کھاڈا۔ ایہہ جی کھوہ بور دا، چیک کرائیے تہانوں بیک کیمرے کے ساتھ۔ کوئی شے نظر نہیں آندی اوئے۔ پھٹا ٹٹ گیا نا، تھلے جاندا رہیا۔ پھٹا ٹٹ گیا، کوئی نہیں، کڈھ لیو فیر مینوں اوکھے سوکھے ہو کے۔